بخاری اپنے سینے تے رکھ کے مرے نے، کہنے لگے اللہ مینوں معاف کر دی، میں پوری زندگی حدیث دی مخالفت کی تھی، لیکن اس زمین دی دھرتی تے مسلک اہل حدیث تے علماء، خطباء، محدثین، اساتذہ، طالب علم تمام نو یہ شرف حاصل ہے الحمدللہ میرے مدارس حدیث پڑھا رہے ہیں، حدیث سکھا رہے ہیں، میری جماعت دے خطباء بستی بستی، نگر نگر، کوچا کوچا، شہر شہر پیغمبر دی حدیث نو پہنچا رہے ہیں، بدعات اور خرافات دیاں جڑاں وڈ رہے ہیں اور توحید و سنت دے پرچم گڑ رہے ہیں، اور انشاءاللہ اسی توحید و سنت دے جھنڈے گڑ کے رواں گے، شرک و بدعات دا رد کر کے رواں گے۔ احباب گرامی قدر، انتظار دیاں کڑیاں ختم ہوئی، شیخ محترم سید محمد سلطان شاہ صاحب نقوی انہوں دی طبیعت کافی ساری عریض سی، اس کر کے زیادہ لمبا وقت انہوں نے نہیں لگایا، اور میں دعوت خطاب دینا چاہنا، شعر اہل حدیث، مناظر اہل حدیث، سرمایہ اہل حدیث، داعی کتاب و سنت، فضیلت الشیخ مولانا محمد یوسف مسروری صاحب حافظہ اللہ تعالی اپنے خیالات عالیہ دا اظہار فرما دے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضا۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسے تو صاحباب نے میرے تو قبل جماعت دے جید خطباء اور علماء دے خطابات نو سنے ہیں۔ اللہ سب دا بیان کرنا
اور منڈا پنڈ دی انتظامیہ اور جماعت دا یہ پروگرام کروانا، بالخصوص حکیم حبیب الرحمان ساجد صاحب حافظہ اللہ اور انہوں دی پوری باڈی، اس مسجد دی انتظامیہ، منڈا پنڈ دے جماعتی احباب جنہاں نے انتظام و اہتمام اور تعاون کیتا ہے، اور یہ سالانہ کانفرنس 2 روزہ سالہ سال تو چلی آ رہی ہے، اور اللہ اس کانفرنس نو قیامت تک قائم اور دائم رکھے۔ جڑے احباب دا انتظام و اہتمام کردے نے، اللہ انہاں دے گھراں چ اپنیاں رحمتاں اور برکتاں دا نزول فرمائے، اچھی کہو آمین۔ بڑی ہی توجہ دے نال، کامل استغراق دے نال میری گفتگو نو سماعت فرمانا ہے۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ، جدوں کیا جاندہ ہے آ جاؤ جو اللہ نے نازل کیتا ہے، إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ، جو اللہ نے نازل کیتا ہے اپنے رسول تے۔ رائیت المنافقین، جڑے منافق لوگ نے انہاں نو تسی ویندے ہو، یسدون عنک صدودا، او لوکاں نو قرآن حدیث تو روک دے نے روکنا۔ ہونا قرآن جڑا ہے اے اللہ دی کتاب ہے، تے اینو لے کے آن والا کون ہے؟ بولیا جے ذرا۔ قرآن نو لے کے آن والا جبریل ہے، تے حدیث نو لے کے آن والا بھی بولیا جے، حدیث نو لے کے آن والا بھی جبریل ہے۔ قرآن بھی منظم من اللہ، حدیث بھی منظم من اللہ۔ قرآن بھی پیغمبر دے قلب اطہر تے اترے ہے، حدیث بھی نبی دے قلب اطہر تے اتری ہے۔ قرآن بھی لا ریب ہے، حدیث بھی لا ریب ہے۔ قرآن بھی بے عیب ہے، حدیث بھی بے عیب ہے۔ قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث بھی اللہ دی وحی ہے۔ قرآن چ بھی کوئی شک نہیں، حدیث چ بھی کوئی شک نہیں۔ قرآن بھی پاک ہے، حدیث بھی پاک ہے۔ قرآن بھی لا شک ہے، حدیث بھی لا شک ہے۔ قرآن دا منکر بھی کافر ہے، تے اچھی بولو حدیث دا منکر بھی کافر ہے۔ یہ دنیا دی واحد کتاب اور یہ دستور منشور جڑا ہے، یہ عرش بری تے بنے ہے۔ فقہ حنفی بنی ہے زمین تے، فقہ شافی بنی ہے زمین تے، فقہ حنبلی بنی ہے زمین تے، فقہ مالکی بنی ہے زمین تے، لیکن اہل حدیث دا مسلک اور اہل حدیث دا دستور منشور بنے ہیں عرش بری تے۔ آسمان تو لے کے پیغمبر دے قلب اطہر تے جبریل آیا ہے۔ اس واسطے میرا مسلک نہ ہندوستان دیاں بستیاں چ بنے ہیں، نہ پاکستان دے شہراں چ بنے ہیں، نہ کوفے دے شہراں چ بنے ہیں، نہ بغداد دے شہراں چ بنے ہیں، اور میرا مسلک عرش بری تے بنے ہیں۔ اس واسطے زمین تی دھرتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے۔ اگر آج مسلک اہل حدیث نہ ہوندا، پیغمبر دی احادیث تے عمل کون کردا؟ کو سمجھ آ رہی ہے میری گل دی کہ کوئی نہیں؟ جاگ دے ہی ہو نا ماشاءاللہ، گوڑے چھڑ دے ہو، کہے پاسے نہیں جان دے۔ یہ کہے پاسے جان دے، مل جان دے بعد دے دیاں کہ پریشان نہیں ہونا، گوڑے چھوڑے چھڑ دے ہو، ذرا ہوشیار ہو گے بہو۔ میں چاہنا کہ تھی سوو نانا پانڈا موندا ہوئے نا بارش دے وچ، اتوں کڑیاں جنیاں مرضی ڈگن پانڈے دے وچ کچھ نہیں پیندا۔ اے اللہ نے جڑا پانڈا دیتا ہے انہوں میرے ذرا ذہن دے اتے ذرا نا فٹ کر کے رکھو میرے چہرے تے۔ اللہ تعالیٰ سانو قرآن حدیث نہ پیار نصیب فرمائے۔ ہن اللہ نے جو نازل کیتا ہے اللہ دی طرف اشارہ ہے، قرآن دا تے حدیث دا اشارہ کدھر ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات وال۔ قرآن دا تعلق ہے اللہ دی ذات نہ، تے حدیث دا تعلق ہے نبی دی ذات نہ۔ سنیے
قرآن اس وقت تک سمجھ نہیں آ سکتا جب تک اسی حدیث تے عمل نہیں کرانگے. جے کو بندہ آکھے بھی حدیث 600 سال بعد لکھی گئی ہے وہ بکواس کردا ہے, جھوٹ بولدا ہے, کیونکہ قرآن دی تفسیر ہی محمد دی حدیث ہے صلی اللہ علیہ وسلم. قرآن نے کیا نماز پڑھو, ہن نماز کیویں اودی ابتدا کرنی ہے, نماز نو شروع کیویں کرنا ہے, نماز چ کی پڑھنا ہے, رکوع چ کی پڑھنا ہے, رکوع تو اٹھ کے کی پڑھنا ہے, سجدے چ جانا ہے ادوں کی پڑھنا ہے, سجدے تو اٹھنا ہے پھر کیڑی دعا پڑھنی ہے, پھر سجدے چ جانا ہے, پھر اتحیات چ کیڑیاں دعاواں پڑھنیاں نے. نماز دا پورا طریقہ قرآن چوں نہیں ملے گا, اے محمد دی حدیث چوں ملے گا. اس طرح ہی قرآن نے کیا زکات دیو, بلکہ منو ایک قرآن دی آیت بھی یاد آئی سورہ نور دی. پورے قرآن دے 30 پاریاں چ اللہ نے اکو جگہ تے کلے رسول دی اطاعت دا حکم دیتا ہے. اقیموا الصلاۃ وآتوا الزکات وأطیعوا الرسول لعلکم ترحمون. نماز قائم کرو, زکات دیو, اطاعت میرے رسول دی کرو تاکہ تھوڑے تے رحم کیتا جائے. یعنی نبی دی اطاعت اللہ دی رحمت دا سبب بندی ہے. اور پھر دوسرے مقام تے کیا, ان تطیعوہ تہتدوا, پیغمبر دی اطاعت کرو تاکہ تسی ہدایت پا جاؤ. یہ دا مطلب ہے تقلید چ ہدایت نہیں, تقلید چ گمراہی ہے, پیغمبر دی اطاعت دے اندر ہدایت ہے. میری گل سمجھ آ رہی ہے نا سارے نو؟ بولو ہاں ہاں. انشاءاللہ بات میری کوشش ہوئے گی میں تھانوں سمجھا کے اگے جاواں. اللہ تعالیٰ قرآن و حدیث دا سچا پیروکار بنائے اور سانو اللہ دے جو گئی رکھے. تیسری چیز دی لوڑ ہی کوئی نہیں. قرآن نے کیا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ, جن نے میرے رسول دی گل منی اللہ نے انہیں میری گل منی. جن نے میرے رسول تے جڑا آکھے لگیا وہ میرے آکھے لگیا ہے, کیونکہ میری تے میرے رسول دی گل ایک ہے. اللہ تے دے رسول دی گل, اللہ تے دے رسول دی بات ایک ہے, ذات الگ ہے, ذات الگ ہے. اللہ خالق ہے, نبی مخلوق ہے. نبی عابد ہے, اللہ معبود ہے. نبی ساجد ہے, اللہ مسجود ہے. پیغمبر انکا لالا خلق عظیم ہے, اللہ دی ذات سبحان ربی العظیم ہے. اللہ دستگیر ہے, نبی پیر ہے. اللہ علا کل شیء قدیر ہے, نبی سراج منیر ہے. رب غفور الرحیم ہے, نبی رؤوف الرحیم ہے. اللہ مختار کل ہے, نبی امام کل ہے. اللہ غوث اعظم ہے, نبی امام اعظم ہے. اللہ عرش تے کلا ہے, نبی فرش تے کلا ہے. او دی خدائی چ کوئی شریک نہیں ہے, دی مصطفائی چ کوئی شریک نہیں. ذات الگ ہے لیکن بات بولیا جے بات ایک ہے. اس واسطے اللہ نے کیا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ. کہتے اللہ نے کیا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ وَاطیعوا الرسول, اے ایمان والیو اطاعت کرو اللہ دی تے اطاعت کرو. اللہ تو مراد ہے کہ قرآن دی منو تے رسول تو مراد ہے حدیث دی منو. ہن بڑے سمجھدار بندے ہو, اس قرآن دے 30 پاریاں چ اللہ نے امام ابو حنیفہ دی اتباع اور اطاعت دا حکم دیتا ہے؟ بولو نہیں نہ دیتا. حضرت امام شافعی, امام مالک, امام احمد ابن حنبل کیوں نہیں دیتا؟ وجہ اس واسطے نہیں دیتا, ہے سارے امام بول دے نے اپنی مرضی نال. جیڑا اپنی مرضی نہ بولے وہ دی بات غلط بھی ہو سکتی ہے, صحیح بھی ہو سکتی ہے. آمینہ تے لال دی اتباع اور اطاعت اس وجہ تو کرنی ہے میرا محبوب بولتا ہے رب دی مرضی نال. تے جڑا اللہ دی مرضی نہ بولے وہ دی بات غلط ہو سکتی کیوں جی آئی صاحب؟ وہ بولو او دے پیچھے ہی لگنا ہے نا. او دی ہر بات حرف آخر ہے. والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق. اے میرے پیغمبر دے سینے تے جو نازل ہویا ہے تے ایمان لے آؤ حق کے.
یہ سچ ہے، پک کے لا شک۔ اور پھر اللہ نے کیا، میرے نبی دی زبان چو جو بھی نکلیا وہ بھی۔ یار تو ہی بول دے نہیں، پتہ نہیں کی گل ہے، ٹائم زیادہ ہو گیا تھا کسی ٹائم تے نہیں لگے تو ہی بندے دے 12 بجے تو بعد ویسے ہی 12 بج جاندے۔ یہ حق کے سچ۔ اور پھر میں یہ بات کہی نہ ہونا اکثر و بیشتر کہ تمام امام جڑے نے وہ واجب الادب واجب الاحترام نے، اس زمین تی دھرتی تے واجب الاطاعت کوئی ذات ہے وہ میرے محمد دی ذات ہے اور کسے دی ذات نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم۔ پیغمبر دی کیوں اسی اطاعت اور اتباع کرنے ہاں؟ میرے پیغمبر نے جو زبان جو فرمایا وہ حق کے وہی دین ہے، کسے مولوی کسے پیر دی امام دی بات دین نہیں۔ اور میں یہ بات دعوے نہ کہہ رہا، کیمرے لگے نے تسی موجود ہو، میں حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بات دا انکار کراں میرے تے کفر دا فتویٰ نہیں لگ سکدا، میں امام شافعی دی گل دا انکار کراں کو کفر دا فتویٰ لا سکدا، میں امام مالک دی بات دا انکار کراں کفر دا فتویٰ بولیے، امام احمد ابن حنبل دی بات دا انکار کراں میرے تے کفر دا فتویٰ؟ پر جڑا پوری کائنات دے امامہ دا امام ہے اور اہل حدیث دا امام ہے، وہ دی بات دا انکار کر، آواز آئے گی وَمَا كَانَ لِلْمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ او بندہ مومن نہیں، توجہ میرے وال، او عورت مومنہ نہیں جنہیں اللہ تے او دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے۔ آئیے ذرا قرآن دا ایک اور مقام سن لو، اللہ آوازاں دے دے کے اعلان پہ کر دینے، فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مما قضیتا وَيُسَلِّمُوا تسلیما۔ اے میرے محبوبہ منو تیرے رب ہون دی قسم ہے، او بندہ پکا بے ایمان ہے جنہیں تیرا کہنا نہیں منیا، جڑا تیرے آنکھیں نہیں لگیا، جنہیں تیرے حکم نو نہیں منیا، جنہیں تیرے فیصلے نو تسلیم نہیں کیتا۔ پورے قرآن دے اندر اللہ نے دو جگہ تے اپنی ذات دی قسم کھا دیئے، ایک اے جگہ اللہ تے نے سونیا منو تیرے رب ہون دی قسم ہے، او بندہ پکا بے ایمان ہے جنہیں تیرے فیصلے نو نہیں منیا۔ قرآن دا ایک اور مقام سنا دے وہاں اللہ فرماتے نے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ او بندہ پکا جہنمی جے، او دا ٹھکانہ جہنم ہے جنہیں نبی دیاں نافرمانیاں کر کے تے غیران دے رستیاں تے چل دے، پیغمبر دی حدیث آ جاندی ہے، آندہ حدیث ٹھیک ہے میرے عقل دے خلاف ہے میں نہیں مندہ، حدیث ٹھیک ہے میرے امام دے قول دے خلاف ہے میں نہیں مندہ، حدیث ٹھیک ہے لیکن میری فقہ دے خلاف ہے اسی نہیں من دے، حدیث سے ٹھیک ہے لیکن میرے مولوی دے فتوے دے خلاف ہے میں نہیں منتا۔ اصول کرخی ایک کتاب ہے چند صفات تے مشتمل ہے، چند صفحیاں تے مدارج پڑھائی جاندی ہے، او دے اندر اے اصول لکھے ہے
کہ قرآن دی ایت دے مقابلے چ امام دا قول آ جائے تے قرآن دی ایت نو منسوخ سمجھیا جائے گا، حدیث دے مقابلے چ امام دا قول آ جائے حدیث نو منسوخ سمجھیا جائے گا۔ جال حق مفتی احمد یار خان نعیمی دی ہے، وہ اینڈ تے جا کے لکھ دے القرآن والحدیث یذلان الا بالمجتہد، قرآن حدیث تے گمراہ کردا ہے لیکن جڑا فتویٰ دین والا مفتی ہے انہوں گمراہ نہیں کردا۔ اللہ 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 میری توبہ، لیکن مسلک اہل حدیث دی حقانیت تے غور کر۔ اہل حدیث کہندے نے اور کائنات دیاں باتاں جاندیاں نے جان، نہ رب دا قرآن جائے نہ محمد دا فرمان جائے۔ ایک اور منو قرآن دی آیت یاد آ گئی ہے، اللہ فرماندے نے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اوے ڈر جاؤ اللہ دے نبی دی مخالفت کرن تو۔ اے آندہ جی اے جڑی فقہ تے قرآن حدیث دا نچوڑ ہے کی ہے، وہ بولو قرآن حدیث دا نچوڑ ہے۔ میں کیا مولوی اے ایڈی چو چنگی ہے تینوں ممبر تے بیان کریا کر، فقہ جو ایڈی چنگی ہے۔ ہدایہ شریف جنوں آندہ ہے الہدایہ کل قرآن ہدایہ تے قرآن ورگی ہے، یہ لیا او دا کتاب الحدود کٹ کے ذرا ممبر تے چڑھ کے بیان کرنا تے مولوی جدو بیان کرنا ہی سر لوہے دا لے کے آئی، بول دے نہیں۔ یہ فقہ کی ہے اے بندہ فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے، تے جے بیوی فوت ہو گئی ہے تے بندہ او دا چہرہ نہ ویکھے۔ اے بی بی ہاتھ بھی نہیں لا سکتی، میں نو شاٹ پہندی ہے، وہ بول دے نہیں، آندے نے کہ نہیں بولو دے صحیح۔ پھر خامد فوت ہو گیا بیوی ویکھے بھی نہ، میں کیا مولوی جی کیوں اے نکاح ٹوٹ گیا، نکاح ٹوٹ گیا۔ میں کیا ایک بابے نو پٹھا کر کے تو 12 سال کچی تاند نہ کھوچ لمکایا، میں کیا پٹھا نہ کر بابے نو سیدھا کر لے۔ میں کیا اے منڈے پنڈ دا لے لے کے بابے اینو پٹھا کیوں کرنا ہے؟ سانو آندے ہو وابیاں دے بابیاں دے گستاخ نے، اہی تے آندے لمکانا ویاں پہلے نمبر تے بزرگاں نو لمکائی دا نہیں، جے لمکانا ویاں تے بابے نو سیدھا کر کے لمکا۔ میں صدقے جاواں مولوی تیری سینس تو 12 سال چ کچی تند نہیں ٹوٹن دیتی تے اے دا 40-50 سال دا نکاح نہیں توڑ چھڑے آئی۔ کو سمجھ آن رہی جے کوئی نہ؟ خاوند جیڑا وہ اپنی بیوی دا چہرہ نہ ویکھے بلکہ منجی نو کندھا بھی نہ دے، منجی نو ہاتھ بھی نہ لائے۔ میں کہا ساری زندگی لاندا رہا ان کی باقی بندے پاویں سارے ہی لاندے رہن، بس بندہ نہیں لانا چاہیے، انہوں ہاتھ نہیں لانا چاہیے تے بیوی نو بھی نہیں لانا چاہیے۔ ایوے تیری فقہ، ایوے تیرا امام۔ ہن میں تینوں حدیث دے گلستان چلا چلا، اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے پھر احادیث دا تحفظ کون کردا؟ لوکی دے پیدا ہوئے نے حدیثاں دا رد کرن واسطے۔ اگلے دن میں بخاری دی شرح پڑھ رہا سا، فیض الباری مولانا انور شاہ کاشمیری دی، انہیں لکھیا پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کردہ رہا، میرے کو ایک وطر والی حدیث دا رد ہی نہیں ہویا۔ اور آخری جدو مرن لگے نے نا مولانا بخاری اپنے سینے تے رکھ کے مرے نے، کہنے لگے اللہ منو معاف کر دی، میں پوری زندگی حدیث دی مخالفت کی تھی۔
لیکن اس زمین دی دھرتی تے مسلک اہل حدیث دے علماء خطباء محدثین اساتذہ طالب علم تمام نو شرف حاصل ہے الحمدللہ میرے مدارس حدیث پڑھا رہے نے حدیث سکھا رہے نے میری جماعت دے خطباء بستی بستی نگر نگر کوچا کوچا شہر شہر پیغمبر دی حدیث نو پہنچا رہے نے بدعات اور خرافات دیاں جڑاں وڈ رہے نے اور توحید و سنت دے پرچم گڑ رہے نے اور انشاءاللہ اسی توحید و سنت دے جھنڈے گڈ کے رواں گے شرک و بدعات دا رد کر کے رواں گے آنا حضرت ابو بکر صدیق کہہ دو رضی اللہ اے دنیا تو رحلت فرماندے نے تے اینا نو غسل اینا دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے حضرت فاطمہ فوت ہوندیاں نے غسل جڑا حضرت علی المرتضیٰ نے دیتا ہے تے آقا فرماندے نے عائشہ تو میری زندگی چ فوت ہو جائیں تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں تینوں غسل بھی حدیث دے الفاظ نے عائشہ تو میری زندگی جو فوت ہو جائیں تینوں غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں تے جس دن جگاں دے پیر دنیا تو رحلت فرماندے نے اس دن گود بھی ماں عائشہ دیئے گھر بھی ماں عائشہ دے بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی اما جی عائشہ فرما دیا نے اللہ دے انعامہ چو ایک بہت بڑا انعام ہے گھر بھی میرا گود بھی میری تے واری بھی میری تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا ہے ویکھ لے قرآن حدیث چھڑے گا گمراہ ہو جائے گا قرآن حدیث چھڑے گا گھر برباد ہو جان گے ایک فون آیا آج جی بندے نے جمعہ میں میرے پیچھے پڑے آندہ جی حافظ صاحب میری ماں نہ آن کے نہ میرے سسرال والے لڑے تے میں اپنی بیوی نو نہ غصے چ آ کے 3 دفعہ طلاق کہہ بیٹھا تھانوں پتہ غصے جی کہندا کوئی راضی ہو گئے تے کہندا نہیں میں جا تینوں طلاق دینا تے میرا سہرا ہے دیوبندی وہ مندا ہی نہیں آندا طلاق ہو گئی ہے تے میں کہیا انہیں مننا بھی نہیں بولو انہیں مننا بھی نہیں پر مصیبت ایک کہ میاں بیوی آئے مولوی صاحب کو بڈھی ذرا سیانی سی انہیں کہا مولوی جی طلاق دیتی ہے میرے خامد نے طلاق دے لڑے آدھے بس طلاق انہیں کہہ دیتا ہے ہون مولوی نہیں آندے نے حلالہ ہوئے گا وہ بی بی آندھی ہے کدا وہ مولوی آندھا بی بی تیرا ہونا انہیں کہا طلاق ایسا اترے نے دیتی ہے حلالہ میرا کرنے ہیں یہ دا کر سو گناہ کرے کوئی تے پرے کوئی یہ دا کر سو تے میرا خیال کہندہ جنہیں طلاقاں دینا انہاں دے حلالے کٹو کو طلاقاں دینیاں بند کر دیں گے وہ بول دے نہیں یہ ہے کہ حلالہ لان اللہ المحلل والمحلل حلالہ کرن والا کروان والا دعا تے اللہ دی لعنت ہے اور جدو حدیث چھڑ کے دجے پاسے جائیں گا پھر عزتاں بھی محفوظ نہیں رہن گیاں عزتاں بھی محفوظ نہیں رہن گیا عزت ادو ہی محفوظ ہوئے گی جدو حدیث وال آئے گا اور مولوی نے کیا حلال انہاں سان رکھے نے مدرسیاں جو حلالے کڈن والے میں صحیح گل کر رہا میں جھوٹ نہیں بولدا پیا باقاعدہ طور تے انہاں دے مدرسے جا کے پتہ کرو انہاں سان رکھے نے نہ مولویاں نے حلالہ زنا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حلالہ کرن والے کروان والے تے زنا دی حد قائم کر دے سن حد لاندے سن زنا دی ایک مجلس سے انہیں کہہ دیتا ہے 10 دفعہ 3 دفعہ 4 دفعہ کہہ دیتا ہے انہیں طلاق ایک کوئی ہے کیونکہ جدوں کہیں نے نکاح دے ہوتے پھر قبول ہی تے کنے نکاح ہوندے نے وہ 3 دفعہ ہی آنا نا مولوی
میں کہا اتنے مولوی 3 دفعہ کہ قبول ہی تے نکاح ایک مننا ہے، اتنے 3 دفعہ وہ طلاق کہہ بیٹھا تے طلاقاں 3 ہی مننا ہے. وہ سمجھ آؤں ڈئی جے کوئی نہ مسئلے. میں کیا تینوں میں حدیث دے گلستان چ لے چلا. صحیح مسلم دی روایت تے جگاں دے پیر دے صحابی حضرت رکانہ رضی اللہ تعالیٰ عنہ اپنی بیوی نہ لڑ پیندے نے تے آن کے کی غصے چاہ گئے تے آندے نے طلاق طلاق طلاق. بعد غصہ ٹھنڈا ہویا نکے نکے بچے نے یہ رول جان گے میں کی یہ کر بیٹھا. صحیح مسلم نبی علیہ السلام کو آ جاندے نے آن کے آندے نے محبوب جی میں ماریا گیا لٹیا گیا کی ہویا رکانہ کی ہویا سونیا نکے نکے بچے نے تے میں اپنی بیوی نہ لڑیا ہاں تے غصے جان کے میں طلاق طلاق کہہ بیٹھا ہاں. آقا فرماندے نے لا حرجا کوئی حرج نہیں فرج ہاں جا کے رجوع کر لے. آہا کیا آ جاؤ اپنے گھر وسانا چاہتے ہو خدا را حدیث والا آ جاؤ. اس موقع تے ہوندے ہی بھابیاں کو نے صحیح گل جی انہاں نوں پتہ ہے اہل حدیثاں کو جاواں گے تے ساڈا گھر وسنا ہے. میرے میں کہا تو کس مسئلہ ہے جی میں حنفی بریلوی ہاں تے میں کہا پھر حلالہ کیوں نہیں کراندا. آندا جی وہ بغیرتی ہے تے میں جتھے بغیرتی ہوئے پھر اس مسلک چ نہیں رہی دا. بول دے نہیں جتھے عزت محفوظ نہ ہوئے اتھے نہیں رہی دا. اتھے آنا جتھے عزت محفوظ ہے. فتوہ دیاں گے لیکن وابی دے ہو نا پہلو وہ بول دے نہیں. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. آؤ نا زمین دی دھرتی تے اہل حدیث نے نبی دی حدیث آ جائے تے سارا کچھ چھڈ دیندے نے. ایس کتاب دے اتارن والے دی قسمیں زمین دی دھرتی تے کوئی ایک حدیث لے کے آ ایک حدیث لے کے آ ایک حدیث 2-4 دی نہیں جدی سند نبی پاک تک پہنچ دی ہوئے تے اہل حدیث تک پہنچی ہوئے تے اہل حدیث اس حدیث نو من دانا ہوئے. ایک حدیث پیش کر میں ایک حدیث دے ہی وچ 1 لاکھ روپیہ انعام بھی دیاں گا تے مسلک اہل حدیث دے اسٹیج تے پوری زندگی نہیں آواں گا. صرف ایک حدیث لے کے آؤ. حدیث دے ذخیرے چ کوئی حدیث ہے ہی نہیں. وہ یہی تے اتھوں تک عمل کرنے آ جمعرات مغرب دی نماز ہوئے تے اہل حدیث دی مسجد چا پہلی رکعت دے اندر کل یا ایھا الکافرون دوجی کل ہو اللہ میرے خطیب امام پڑھن گے. کیوں انہاں نوں پوچھو گے کیوں پڑھیاں جی فرمایا نبی دی سنت ہے. پھر جمعے دی فجر دی نماز ہوئے پہلی رکعت چ سورہ سجدہ دوسری چ سورہ دہر. اگر یہ بھی نظر آئے گا سنت بھی عمل کرتا ہے اہل حدیث نظر آئے گا. پھر مغرب دی اذان ہو گئی ہے فرضاں تو پہلے اذان دے درمیان سب تو کثرت نہ 2 نفل پڑھن گے تے اہل حدیث دی مساجد چ پڑھے جان گے. کیونکہ مدینہ الرسول دے اندر جدو مغرب دی اذان ہوندی سی صحابہ انی کثرت چ 2 نفل پڑھ دے سن. آن والا باہروں کہندا سی نماز ہو گئی ہے صحابہ سنتا پڑھن دے اور اس حدیث تے بھی عمل کردا کون بولو تے صحیح آ. یہ مسلک اہل حدیث دی عقائدیت ہے. ایک وتر والی حدیث ہے تے بھی عمل کردا ہے اہل حدیث. حنفی مر جائے گا 1 وتر نہیں پڑے گا.
حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پوری زندگی ایک وتر پڑھتے رہے نے، حضرت عثمان ایک وتر پڑھتے رہے نے، حضرت سعد بن ابی وقاص ایک وتر پڑھتے رہے نے، ابو موسیٰ اشعری ایک وتر پڑھتے رہے نے، حضرت ابو ایوب انصاری ایک وتر پڑھتے رہے نے۔ میں کنے کو صحابہ دا تذکرہ کراں، ویکھ لے اس حدیث تے بھی عمل کر دے تے اہل حدیث اگے آ جانا۔ جرا سردیاں دا موسم آ رہا ہے، جراباں دے اوتے مسا کردا بھی نظر آئے گا اہل حدیث۔ اللہ اکبر، کیونکہ نبی دے صحابہ بھی مسا کرتے رہے نے تے آقا بھی آندا جی جراباں تے نہیں موزیاں تے مسا کرنا ہے۔ نواز شریف آ رہا سی نا تو انہیں راج وضو کیتا، انہیں جراباں تے مسا کیتا، مولوی نال سمجھے ہوئے انہوں نے کہا جی جراباں اتار کے وضو کرو، تو پروفیسر صاحب میر صاحب حافظہ اللہ نے نواز شریف صاحب آندے نے پروفیسر صاحب میر صاحب انہوں نے حدیث سناؤ جراباں دے مسے والی، انہوں نے کہا جراباں دے مسے والی انہوں نے حدیث سناؤ، انہوں مولویوں نے نہیں پتا۔ پھر انہیں زور تے اثر دی نماز کٹھی کی تھی، پھر مولویوں نے رولا پا رہے جی تو کٹھی نہیں، نماز نو نماز دے ٹائم تے پڑھنا چاہیے۔ پھر کہنے لگے پروفیسر صاحب میر صاحب نو کہ میر صاحب انہوں ذرا نا وہ بھی نماز تے کٹھی کرنے والی حدیث جڑی مسافر نماز کٹھی کر سکتا ہے زور اثر مغرب عشاء، وہ حدیث انہوں نے سنایا جی انہوں نے کو نہیں جی پتا۔ ہوں حنفی مر جائے گا سفر چ بھی نماز کٹھی نہیں کرے گا۔ میں کہا حج تے گیا نا تے نبی پاک نے فرمایا مینا چ جا کے دکانہ پڑھنا، اور اہل حدیث جنہیں نے اتنے دکانہ پڑھتے ہیں، حنفی سارے اتنے پوری نماز پڑھتے ہیں، ایکو ہی خیمے چ دوجے پاسے 4 پڑھ رہے ہیں، میں ادھر 2 پڑھا رہا، میں قصر پڑھا رہا، وہ پوری پڑھا رہے ہیں۔ عرفات چ پہنچے خیمے دے اندر میں زور اثر دی نماز کٹھی پڑھائی، حنفیاں نے زور پڑھی تے مڑ کے 5:30 بجے جا کے کتے جا کے پھر اثر پڑھی۔ جدو دعا کرن دا ٹائم سی وہ نمازاں نو جڑے سن، انہاں نے نا عالم ارواح قسم کھادی ہے نبی دی مننی کو نہیں۔ وہ کو سمجھ آن ڈئی جے کوئی نہ، وہ ایک چیز ہے۔ اور پرلی نکر دے اندر ایک مولوی حنفی اج بیان کر رہا ہے تے ادھر محمدی حج بیان کردا پیا۔ میں کیا مولوی کلمہ کدا پڑھیا اے نبی دا؟ میں کیا ظالمہ کلمہ نبی دا پڑھنا ہے تے نماز حنفی تے حج حنفی بیان کرنا ہے۔ نبی نو قیامت دے دن منہ کی وکھائیں گا، پیغمبر دی حدیث آ جائے کائنات دیاں ساریاں گلاں رد ہو جان گیاں تے مومن تے اوہی ہے۔ پیغمبر دی حدیث آ گئی ہے این یقولوا سمعنا، سن وی لیا تے من وی لیا۔ تے جے حدیث تو بعد بھی کوئی تکرار کرے سمجھو اے ایمان چ فرق ہے۔ جڑا حدیث دے ان تو بعد بھی بحث کردا ہے، تکرار کردا ہے، حدیث دے بارے دے اندر جرا کردا ہے، یہ دے ایمان چ شک ہے۔ کیونکہ قرآن نے کہا جدو حدیث آ گئی ہے ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون۔ حضرت عمر قید رضی اللہ ہوتا انہاں دے کول ایک بندہ آ جاندا آن کے آندا عمر جی مسئلہ دسے آجے، ایک عورت مناس کے حج ادا کر لیندی ہے، حج نے مکمل کر لیا ہے تے آن لگیاں حاجی طواف الوداع کر دینے، جدو حرم چو نکل دینے انہیں طواف الوداع کرنا، انہوں مخصوص ایام شروع ہو گئے نے جنہ ایام چورت نماز نہیں پڑھ سکتی، روزہ نہیں رکھ سکتی۔ عمر جی عورت ہن طواف الوداع کر کے آئے گی، کرن تو بغیر آئے گی، میرے فاروق آندے نے وہ اتھے ہی رہے تے مخصوص ایام تو فارغ ہو کے طواف الوداع کر کے آئے۔ وہ بندہ آگو آندہ جی میں نبی کو حدیث اپنے کنہ نہ سنی ہے، او طواف کرن تو بغیر ہی آ جائے۔ حضرت عمر آندے نے جدو میرے کو مسئلہ پوچھنا ہے تینوں حدیث دا علم ہے جی؟ آندہ جی جل کے آوی ذرا، آندہ جی یہ کرنا جی یہ کوڑا ہی کرنا ہے۔ فرمایا تینوں سزا لگا دے۔ وہ بندہ کو پتا کی آندا ہے وہ دی گل سنیا جی ذرا،
آندا جی تسا اپنی قیاس رائے نہ فتوہ دیتا ہے، قیاس رائے نہ عقل نہ کیا کہ اتھے ہی رہے مخصوص ایام تو فارغ ہوئے طواف الوداع کر کے آئے، تسی اپنی قیاس رائے عقل نہ فتوہ دیتا ہے تے میں تھانو نبی دی حدیث سنائی ہے کہ آقا نے فرمایا طواف کرن تو بغیر آ جائے، نبی دی حدیث سنان دی وجہ تو منو کوڑے مار رہے ہو، اپنی قیاس رائے عقل نو نبی دی حدیث تے فقیت دے رہے ہو۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرمان لگے تینو حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارنا، تینو کوڑے اس وجہ تو لگا مارنا تیرے کو محمد دی حدیث موجود سی، تو عمر دے دروازے تے لین کی آئے، کیوں آئے عمر دے دروازے تے؟ اور اعلان کیتا ہے مدینے دے لوگوں سن لو، آج کے بعد جس کے پاس محمد کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ آئے گا فتویٰ لینے کے لیے، عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا۔ آج عمر زندہ ہوں دے تے فیصلہ آباد دے کھمبیاں دے اتے مولوی ٹنگے ہونے سن، کوئی انفی کھمبے تو تھلے نہیں ہونا، آج صاحب بول دے نہیں صحیح گل جی، یہ جنہیں کوئی لوگ نے نا انہاں دا فیصلہ عمر نہیں کرنا سی رضی اللہ تعالی عنہ۔ آئیے میرا مسلک میرا منہج ہے، اوے جو لڑ لگیاں سو تر گئیاں، اللہ تھانو قرآن حدیث دے لڑ لائے، ادھر میرے وال ویکھو میرے وال، اوے جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تھی تے کام کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی۔ اب میری دعوت کی یہ دعوت سن ساڈی، ساڈا مسلک سن، آؤ لوگو ٹکٹ خریدو، آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی، اوے سیدھا رستہ سڑک محمدی، میں کی گل سناواں، آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں، حنفی شافی مالکی حنبلی، ادھر میرے وال ویکھو میرے وال، حنفی شافی مالکی حنبلی، اوے سارے چھوڑ عقیدے، آجا سڑک مدینے والی، آ دربار نبی دے، وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا، فرمایا لوگو آئیے ذرا قرآن دا ایک اور مقام سن لو، اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ وَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔
फिर कह दियो किसी गल च रौला पै जाए उन्होंने किधर ले आना अल्लाह ते ओदे रसूल दी अदालत च लै जाना रह होना जे रौले नहीं ते झगड़े नहीं फिर बांगा क्यों वखरियां ने जे इख्तलाफ नहीं ते नमाजा क्यों वखरियां ने अजाना वखरियां है कि नहीं वो बोलो तो सही यार सानू ना वेख के चिड़ के बांगो पहला सलाद पढ़ते हैं एक मौलवी ने बच्चे की कान च अजान की मैं क्या इतने सलाद नहीं पढ़ी आंदा बच्चे का कान को मसीत का स्पीकर तो नहीं मैं क्यों है जी वो तो स्पीकर च पढ़ी दी है मैं क्या मतलब है स्पीकर च बांग हो रहे कान च हो रहे स्पीकरों बगैर थोड़े आ मौलवी सरदार सी ना फैसलाबाद का उन्हें दरूद लिखा तो उन्हें कहा दरूद के फायदे की ने उन्हें कहा फायदा नंबर 1 फायदा नंबर 1 ये वे कि इस दरूद तो भाभी सड़ते हैं ये पहला फायदा है नबी पाक ने तो फरमाया ना दरूद इब्राहिम पढ़ो 10 गुनाह माफ होंगे ने 10 दर्जे बुलंद होंगे ने 10 नेकियां मिलदियां ने ते जेड़ा बंदा सुबह शाम 10-10 मरतबा दरूद पढ़ता मैं उस बंदे की सिफारिश करांगा क़यामत नूं ये दरूद की अजमत नबी पाक ने दसी उन्हें भी अपने दरूद के फायदे लिखे ने पहला फायदा है कि इस दरूद तो भाभी सड़ते हैं तो दूजा फायदा की है ये जो पढ़ो ना पता लग जाता है केड़ा हारन बंद है तो केड़ा चलता है मैं बल्ले हो सैसदाना कमाल कर छड़ी है बिदती दे कोई सिंह पैर नहीं होंगे ना इनू अकल होंगी मुशरक ते बिदती इस रूए जमीन ते VVIP मेंटल होंदा है ये गल लिख के लै जाओ जे इन्हों अकल होए तो नबी की सुन्नत च बिदत की मिलावट कर जे इन्हों अकल होए तो अल्लाह की तौहीद च शिरक की मिलावट कर रब ने इन्हों को उंजी अकल नूं सलब कर लिया वो मुशरकी ने मक्का सन ना बैतुल्ला चान के की आंदे सन अल्लाहुम्मा तेरा लईना हिजारतम भावे तेरा नबी सच्चा है हक ते वे नहीं मनदे साडे दे पत्थरां दा मींह पा बोलो आंदे हन के नहीं महबूबे की आंदे नहीं पे मुकामे मुल्ज़म ना चमड़ के साडे दे पत्थरां दा मींह पा पर मैं पाना नहीं क्यों जब तक थोड़ी जात इन्हां च मौजूद है इन्हां ते अजाब नहीं आ सकता भावें बैतुल्ला दे गुलाफ ना चमड़ के भी मंगन थोड़ी जात रहमत है जिथे रहमत होए उथे मैं जहमत नहीं करता वो बोलते नहीं नबी दी जात रहमत है लेकिन मुशरकां दी तुहानूं गल दसी है बजाए मनन दे कहण लगे साडे दे पत्थरां दा मींह पा नहीं मनदे भाई लो इन्हां दा कोई इलाज है ते अज दे मुशरक भी आंदे ने हदीसां जिन्नियां मर्जी सुनाओ आसा नहीं मनदे हाँ ठीक है नहीं मनदे भाई फिर इलाज मेरा उमर ही करदा रहा जेड़ा नबी दे फैसले नूं ठुकरांदा ओदा फैसला ज़बाने फरूक नहीं तलवारे फरूक कर दिए रज़ी अल्लाह तआला अनहो मेरे उमर की अदालत लगी एक बंदा आंदा आन के आंदा उमर जी इथों हाथ कटिया जाए तो यदी दीयत किन्नी है फरमाया 50 ऊँट आंदा अंगूठा कटिया जाए फरमाया 15 ऊँट ए 10 10 9 6 थले मोर लाई हजरत उमर ने जा फरमाया जाओ 22 लाख मरबा मील च मेरा फतवा लै जाओ अज तो बाद फैसला होगा फतवा फरूक के मुताबिक होएगा एक कासद मिस्र की अदालत च पहुंचया उन्हें जज नूं जज एवं फतवा पढ़ रहा है उन्हें कहा कितों आया है जी मैं हजरत उमर के कोलों फतवा लैके आया है उन्होंने फतवा भी फैसला तुहां दे मुताबिक करना है नाल सिहाबी बैठे सन हजरत औफ बिन मालिक जलीलुल कदर सिहाबी सन उन्हां दी नजर पई ना कहंदे की है रुका कितों आया मदीने आया हजरत उमर आंदे ने फैसला दे मुताबिक करना है हजरत औफा ने मैनू विखाया जे इस तरह करके रुका वेख्या फतवा पढ़िया तो चेहरा गुस्से ना सुरख हो जाता है तेज घोड़ा लेंदे ने ते मदीने आ जाते ने मेरे उमर मसे नबी दे कच्चे सेन च बैठे ने फरमाया उमर ना सलाम लई बह गए फरमाया उमर जी आ फतवा तुहाडा मेरा सैन तुहाडे ने मेरे ने अच्छा उंगलां दी दीयत तुसां मुकर्रर कीती है जी मैं कीती है
ہے انگوٹھے دے 15 اٹھ میں کیتے نے ایدے 9 ایدے 6 باقی دوں دے 10 جی میں کیتے نے فرمایا عمر میں نبی پاک کو حدیث اپنے کنا نہ سنی سی 5 انگلاں دی دیت برابر ہے ہر انگل دے 10 اٹھ نے تسی انگوٹھے دے 15 ایک دے 9 ایک دے 6 عمر تو کون دیت ود کٹ کرن والا میں تیرا فتوہ مننا کہ نبی دی حدیث مننا اے آجے مسلک اہل حدیث حضرت عمر نے حدیث سنی تے پیشانی دے پسینہ آ گیا تے عمل کرن واسطے ایک حدیث ہی کافی ہوندی ہے کو 2 4 20 10 20 دی ضرورت نہیں ایک حدیث ہی کافی ہے اسی آنے رفع الیدین نبی دی سنت ہے اور سنت متواتر ہے متواتر حدیثاں نے وہ دے باوجود سانو آندے نے وہابی تے مکھیاں چل دے آندے نے کہ نہیں اور میں کیا ظالمو اس نبی دی پاک سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی انہیں چلنی کی تھو دی پہلو یہ تے ثابت کرو نبی دے جسم تے مکھی بیٹھی ہے حیا نہیں دیا دی پیغمبر دی سنت اور سنت بھی ایسی جدی 650 حدیث ہے پونے بولو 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 مولانا خالد گرجاکی رحمت اللہ علیہ نے کتاب لکھی ہے گجرا والے دے بہت بڑے عالم دین نے 650 حدیث لے گیا ہے مولانا سعادت سیال کوٹی نے کتاب صلاۃ الرسول وہ دے 450 حدیث لے کے آئے عمل کرنے واسطے ایک ہی حدیث کافی ہے میں قرآن پڑھ کے مسجد چ وڑ کے وضو کر کے کہن دیا میرے نبی نے اپنی زندگی دے اندر ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی جاؤ مولوی کسی انفی نو جا کے آکھو پیا قرآن سر تے رکھ کے آکھے کہ نبی نے ایک نماز بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے اگر کہہ جائے گا تو میں مان جاؤں گا انہوں انعام بھی دیا گا مر جائے گا ایک گل نہیں کر سکتا اگلے دن میں ننکانے دے کول ایک پنڈ اتنے میں تقریر کر رہا ایک مفتی صاحب آگے مجمع وہ آن کے بحث کرن لا پیا انہوں میں جواب دیتا میں وہ کہیں لائی تو ہی کیا رفع الیدین قرآن پڑھ کے میں کیا ادھر آئے نا وہ دے سر تے میں قرآن رکھا میں تو بھی کیا نبی نے ایک نماز پڑھی ہے وہ قرآن پڑھا کرے میں اتے رکھا وہ پڑھا کرے میں اتے رکھا نس گیا کئی نے کلپ ویکھیا ہونا نس گیا نہیں رکھ سکا میں کیا حلف دے سکتا ہے تے اہل حدیث ہی دے سکتا ہے کیونکہ میرا مسلک پاسے دا سونا ہے اہل حدیث ہو تھانو اہل حدیث ہونا مبارک ہوئے کہ اللہ نے تھانو مسلک دیتا ہے زمین دی دھرتی تے پاسے دا سونا دیتا ہے آخری بات سنو فاتحہ بھی اسی پڑھنے ہیں پڑھ دیو کہ نہیں لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام یہ کنز المال دی حدیث جے باب القراء کتاب الصلاۃ کنز المال لکھن والا کٹر حنفی جے دھیان نہ سن لو تے خلف الامام دے لفظ جڑے نے 12 سنداں دے نال نہ جید 12 سنداں جید نے جید ایک سند بھی ضعیف نہیں جے اس بندے دی نماز نہیں جڑا امام دے پیچھے سورت فاتحہ بولو نہیں پڑھدا اسی ولضالین کہنے آ تے آمین اچھی اس واسطے کہنے آ اسی آمین اچھی آنے آ کنیاں نمازاں چ آندے نے 5 چ او بولو کنیاں 3 چ ویکھ لیا جے ایک منو آندا جی اسی بھی اچھی آمین ہولی آنے آ میں کنیاں چ ہے جی ساریاں جیسی ہولی آنے آ تسی ہولی نہیں آندے میں دو چولی آنے آ 3 چوچی تو ہولی بھی نہیں آندا اچھی بھی نہیں آندا آندا نہیں جی ہولی آنے میں فاتحہ پڑھنے آندا نہیں تے میں آمین کیڑے ویلے آنے ولضالین آکھے گا تے آمین کے اسی رکوع جانے کیوں آمین اچھی آنے مسلم دی روایت جگاں دے پیر نے فرمایا زی آمین ایڈی اچھی آکھو تھوڑی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے غفر لہو ما تقدم من ذنبہ اللہ تھوڑی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دوے گا رکوع تو اٹھ کے اسی کی پڑھنے اونچی بولو ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی اس حدیث تے بھی عمل کرتا ہے لے حدیث وہ بخاری دی حدیث ایک صحابی پچھو آئے کالی کالی نماز نہ ملے نے انہاں نو سا چڑھیا سانس پھلیا آقا نے سمی اللہ لمن حمیدہ کیا ہے تے آندے نے ربنا ولکل حمد حمدن کثیرن طیبن مبارکن فی اچھی پڑھیا گیا ہے سانس پھلیا سی
تے آقا نے سلام پھری کون ہے جنہیں کلمے کہے نے؟ یہ صحابی آندا ہے میں گھبرا گیا اللہ دے رسول ڈانٹن گے میرے کو اونچی پڑے گئے نے. فرمایا کون سی جنہیں کلمے پڑھے نے؟ جی میں پڑھے نے. فرمایا جدوں تو ایک کلمے پڑھنا سا پیا میں محمد نے اپنی آنکھاں نہ ویکھیا آسمان دے اتوں تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن. اوے اج بھی آندے نے 39 فرشتے پر آندے بھابیاں دی مسیتے نے ساڈے تو علاوہ دعا پڑھدے ہی کونے. او بولو اے تے رکوع تو بھی سیدھے نہیں ہوندے ٹھا سجدے چ اس طرح ہی ایک منو آندا 39 فرشتے ہوندے نے سانو بھی بکھاؤ. میں کیا کملیا میں 39 فرشتے آسمان تو اتر دے ویکھ بھی لواں منو فرشتے ویکھ کے بھی اتنا یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے. جدو میرے محبوب نے فرما چھڑیا پھر ویکھن وکھان دی گل مک گئی. ساڈا عقیدہ جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط کیوں؟ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. اوے ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں دل نبی دے نظارے کولوں رج دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دئی نہیں. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ہے 6 نومبر نو مرکزی جامع مسجد بلال ہے چک نمبر 100 جیم بے کڑی والا قائم پورہ فیصل آباد اتھے 6 نو کانفرنس ہو رہی ہے. محفل خوشبو مصطفیٰ مولانا نواز چیمہ صاحب مولانا احمد حسن ساجد صاحب عبد المنان راسق صاحب اور محمد عدنان اسد صاحب اور مولانا عبد الخالق ربانی صاحب تشریف لائے. سارے ساتھی اتھے بھی پہنچے آج چک نمبر 100 دے اندر. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقما. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. اللہ جنہیں ساڈے عزیز و اقارب ماں باپ دنیا تو چلے گئے سب دی بخشش فرما. اللہ میری امی ابو چاچو دی قبر نو جنت دا بغیچہ بنا. میرے مائی باپ جتھے لیٹے نے آرام کر رہے نے اللہ انہاں دیاں قبراں نو حد نظر تک فراق فرما. اللہ انہاں تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما. میری اہلیہ اور میرے بھائی عبدالحفیظ شہباز دیاں قبراں نو جنت دے بغیچے بنا. جنہ دے والدین فوت ہو گئے اللہ سب دی بخشش فرما. حضرت مولانا حکیم حبیب الرحمن صاحب دیاں کوشاں محنتاں کاوشاں اللہ قبول فرما. جتنے جماعتی احباب آئے اللہ سب دا آنا قبول فرما. جنیاں میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں دا آنا بھی قبول فرما. اللہ انہاں دا سننا علماء دا کے سنانا قبول فرما. اللہ جتنے ساڈے نمازی عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.